کہ ویر جی، کہ جیہنوں چوکھا وہم ہووے، اوہ بن کے آوے۔ اگے گجراتیے کھلوتے پئے آں۔ تہاڈی نسل نوں چنگی طرح یاد ہوسی کہ متاں سمجھو گجرات والے انجے جے آں۔ تے دسو، اج تائیں جتھے وی متھا لایا اے، کدی خالی وی واپس گئے آں؟ او سانوں صرف گجن دی عادت نہیں گجر صاحب، تریڑ پان دے میداناں چ گئے۔ کہندا کہ ویر جی، ایہہ چرس نہیں، ایہہ گھاہ اے۔ ویر جی، ایہہ چرس نہیں، ایہہ گھاہ اے، ایہہ عاشقاں دی ادا اے۔ سو منکر مرے کوئی دکھ نہیں، اک چرسی مرے شہر گجرات تباہ اے۔ آہندا الف، اک دن گئے ساں یار دے لاریاں تے دریا چ نہا بوتھے۔ جیو۔ آہندا سین سجن سی تارو، اساں ساں بے تارو، ماری سی چھال یار دے سہاریاں تے۔ واہ واہ۔ آہندا جد گھیر گھمنی گھیر لیا تے لگا افسوس سجن پیاریاں تے۔ بلے گجر۔ سانوں ڈبدا ویکھ کے تے ہسدے باہر کناریاں تے۔ جیو۔ آہندا بوتل ڈٹ کیتی، ودھی نال بچ گئے آں، نہیں سجنا گھٹ۔ گھٹ کی۔ تے گجر صاحب، اوہ کہندا کہ اساں اعلیٰ سوچ دے مالک آں، ساڈی سوچ بازاری کوئی نہیں۔ تے گجر سدا اپنی بال کے سیکی اے تے بھاویں چن سرداری کوئی نہیں۔ تے جند دتی اے سجن دے حکماں تے، او سانوں ہور خماری کوئی نہیں۔ اسی اوکھ دے ویلے چھڈ جائیے غلام عباس صاحب، ساڈی ایہو جیہی یاری کوئی نہیں۔ او کہندا رائفل دا فائر کیتا تے غلام عباس تیرے نال لائی یاری، باقی پورے لالے موسے نال ویر کیتا۔ کہندا کہ بندے گجرات دے شیر دلیر ہوندے، توں ایہناں دے وسدے قہر نہیں ویکھے۔ تساں صرف بندوقاں دا ناں سنیا اے، ایتھے چلدے فائر نہیں ویکھے۔ تے یاری لا کے توڑ نبھا جاندے، تساں ملنگ وچ لہر نہیں ویکھے۔ صحیح گل۔ تے پوری نسل دی نسل مکا چھڈدے، پر تساں گجراتیاں دے ویر نہیں ویکھے۔ جیو۔ کہندا کالیاں سیاہ راتاں گجر ضلعے اسی بڑے دیکھے، باقی ضلعے گجرات دیاں۔ کیا بات۔ تے گجر صاحب، اوہ کہندا کہ نون نفع نہیں سوہنیاں دی ذات اتے، تے پہلے ہس ہس کے اوہدے دیدار دے۔ پیسے مک جاندے، سجن چھڈ جاندے، کول کھلو کے شریکاں دے ساڑ دیندے۔ تے لے جاندے گجر شو وچ دریا دے، اوتھے گن گن گت ہزار دیندے۔ تے قاسم شاہ، چنگا ہویا بچ کے آ گیا، یعنی کہ سوہنے تاں جانوں ہی مار دیندے۔ کہندا کہ کھوکھے بند کیتے تے گجر صاحب، جنہاں نال اساں لائیاں اوہناں غیر اوہناں غیر پسند کیتے۔ تے گجر صاحب، اوہ کہندا کہ اساں پیار دے گول وچ پھردے رہے، ساڈا پیار ہوندا سی کیوں رلدے۔ تے گجر ساری دنیا ہی مطلب دی غمخوار ہوندا سی کیوں رلدے۔ تے بھار لے کے دکھاں دا پئے پھرنے آں، نہ بھار ہوندا تے اسی کیوں رلدے۔ تے ارمان ای غلام عباس یاریاں دا، اج ساڈا یار ہوندا سی کیوں رلدے۔ کہندا مشری تل گئی اے تے جان پٹولا سی پچھے سجناں دے رل گئی اے۔ کہندا کہ غلام عباس صاحب، کہ کدی پیار دا ناں سن کے دل خوش ہو جاندا سی، اج پیار دے ناں توں ڈر لگدا اے۔ تے قاسم گجر، مینوں ڈر نہیں کسے وی غیر دا، بس اپنے یار دے ناں توں ڈر لگدا اے۔ تے جیہڑا مخلص بن کے کرے ٹھگی، اس مخلص یار توں ڈر لگدا اے۔ تے غلام عباس، ساری گل اے دلبر دی، مینوں دلدار دے ناں توں ڈر لگدا اے۔ کہندا کہ امب وکن لاہور آیا گجر صاحب، ایتھے پیسے دی یاری ہن انج دا دور آیا۔ کہندا کہ ویر جی، کہ تیری عمر اے خاص محبتاں دی، توں ایویں گل وچ بسا پائی جانا ایں۔ تے گجر ساڑ سٹے تیرے کالج نوں، جتھے حاصل کرن توں پڑھائی جانا ایں۔ تے تیرا گجر اے زور کریماں تے، او ساڈی کیتی خوب تباہی جانا ایں۔ او پڑھ لکھ کے کیہڑا جج لگنا ای، توں ایویں پینسلاں یار وجائی جانا ایں۔ کہندا تندی اے پراندے دی تے کھچ تصویر لواں سوہنیا تیرے کالج جاندے دی۔ کہندا کہ ویر جی، کہ شین شیراں دا کم سی گوشت کھانا تے اوہ وی کتیاں دے بچے کھان لگ پئے۔ دکانداراں دا کم سی ادھار دینا تے اوہ وی لارے لپے لان لگ پئے۔ تے بادشاہاں دا کم سی انصاف کرنا، اوہ وی وڈھیاں ٹکیاں کھان لگ پئے۔ تے چھڈو غلام عباس، زمانے نوں وا لگ گئی آ، گجر یار بنا کے دغا کمان لگ پئے۔ کہندا کہ لتاں بھنن والے بھن لیندے نیں، چنگی آکڑ تے وڈیائی نہیں۔ تے گل گل تے گل نہ پے جایا کر، تیرے وس دا روگ لڑائی نہیں۔ تے اساں قاسم رب توں ڈردے پئے ساں، تاہیوں ڈانگ ہجے تک چائی نہیں۔ تے بھن کے ٹوٹے کر دیساں، تیری لت وچ سریا کائی نہیں۔ تے گجر صاحب، اوہ کہندا کہ بڑا عشق عشق توں کرنا اے، کدی عشق دا گنجل کھول تے سہی۔ تے تینوں مٹی وچ نہ رول دوے غلام عباس، دو پیار دے بول بول تے سہی۔ تے سکھ گھٹ تے درد ہزار ملن، کدی عشق نوں ترکڑی تول تے سہی۔ تے گجر تیری ہسدی اکھ وی بھج جاوے گی، او کدی سانوں اندروں فول تے سہی۔ آہندا دال دوستی دا مزہ تد آندا جد یار نوں ملن دی کھچ ہووے۔ ہائے۔ ادھروں توں آویں، ادھروں میں آواں، ساڈا میل گلی دے وچ ہووے۔ تیر لگن دو تے پیڑ اک ہووے، اللہ نہ کرے اسی مر جائیے، جنازے دو تے قبر اک ہووے۔ آہندا کاں اڈدے بہندے نیں، سانوں غم سجناں دا تے لوکی پاگل کہندے نیں۔ جیو گجر جیو۔ تے گجر۔ گجر صاحب کہندا کہ وے بہت نازک محبوب میرا، پھڑ جگنو ہتھ نوں ساڑ بیٹھا۔ تے جدوں ہتھ دی ساڑ نے مجبور کیتا، گجر اوہ ڈونگھے پانی چ چھال مار بیٹھا۔ تے لوکی کناریاں نال پار لنگھ جاندے، اوہ کنارے تے زندگی ہار بیٹھا۔ تے غلام عباس، اس وہم دا کوئی علاج نہیں، جیہدے نال کر کر توں اعتبار بیٹھا۔